کئیاں نے حج بھی کیتے نے بیت اللہ دے نماز نہیں پڑھ دے۔ ایک میری گل اج بڑے دھیان نہ سن لو، جیڑا بندہ نماز نہیں پڑھدا او دا کوئی عمل بھی اللہ دی عدالت چ قابل قبول نہیں۔ یہ میں دلیل دینا آگے چل کے، ذرا غور کیجئے۔ اللہ پاک نے قرآن نے اس بات نو بڑا عیاں کر کے بیان فرمایا ہے، اور جنی دفعہ تذکرہ نماز دا رب نے اپنے قرآن چ کیتا ہے، انہاں کسے عمل دا تذکرہ نہیں قرآن چ کیتا۔ امام ابن تیمیہ رحمہ اللہ فرماندے نے کہ نماز دا کم از کم قرآن دے اندر تذکرہ 700 مرتبہ ہے۔ ذرا غور کیجئے، 700 مرتبہ رب نے نماز دا ذکر قرآن چ کیتا ہے، تے ساڈا کوئی نوکر ہوئے غلام ہوئے تے اسی انہوں ایک دفعہ کہیے یار پانی پھڑائیں تو نہ پھڑائے، سنے نہ، پھر آنے یار تینوں سنیا نہیں گیا پانی پھڑا۔ ایک دفعہ حکم کیتا ہے، دوسری دفعہ کیتا ہے انہیں سنیا نہیں، تے تیجی دفعہ اٹھ کے ہاں دی تاؤن چھڑنی ہے کہ نہیں، بولو دے صحیح مارنی ہے نا، وہ تینوں سنیا نہیں چاہتا۔ تے جیڑا رب تینوں روز 5 دفعہ پکار دا ہے، وہ دی پکار کیوں نہیں سن دا؟ 5 دفعہ تینوں آواز نہیں ہوں دی اللہ اکبر اللہ اکبر، مؤذن اذان دیندہ ہے کہ نہیں؟ اللہ اکبر تے اللہ دی وڈیائی، اشہد اللہ الہ الا اللہ، میں دینا پیا گواہی، اشہد ان محمد رسول اللہ، تے سچا نبی الہی، حیا علی الصلاۃ دے مانی، آؤ طرف نمازاں، حیا علی الفلاح دے مانی، آؤ خلاصی پاؤ، الصلاۃ خیر من النوم دے مانی، نیند تھی بہتر صلاتاں، اوے قبری جا کے سوں لے آجے بہت نے لمیاں راتاں، اللہ اکبر تے اللہ دی وڈیائی، لا الہ الا اللہ تے بانگے نے بانگ مکائی۔ اللہ پاک فرماندے نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ، ایسے لوگ بھی آؤں گے جڑے دنیا دے کماں پیچھے لگ کے، دنیا دی خواہشات پیچھے لگ کے، دنیا دے کاروبار پیچھے لگ کے اپنیاں نمازاں نو ضائع کر دیں گے، واتبعوا الشہوات، دنیا دیاں خواہشات دے پیچھے لگ کے جدوں دل کیتا ہے نماز پڑھ لئیے، جدوں دل کیتا ہے نہ پڑھی، یا اس طرح کیتا انہیں زور دی اذان ہوئی ہے، کوئی نہیں انشاءاللہ ہنیں ٹر جانا وہاں، جاندیاں زور ٹر گئی ہے، آندہ ہن اثر دے نال پڑھ لانگا، کدی مغرب بلا عذر جڑا عشاء نہ پڑھدا ہے، واتبعوا الشہوات، دنیا دی خواہشات دے پیچھے لگ کے انہاں لوکاں نے اپنیاں نمازاں نو ضائع کر دیتا ہے، فسوف یلقون غیا، اللہ پاک فرماندے نے اسی انہاں لوکاں نو وادی غی چ سٹاں گے۔ وادی غی کیڑی ہے؟ میں اللہ اکبر کبیرہ، جتھے جہنمیاں دا گندہ پیپ تے ریشہ تے گند جمع ہونا ہے، انہوں وادی غی کیا جاندہ ہے۔ فرمایا ایک پتھر اس وادی غی دے اندر سٹیا گیا، 70 سال تک نیچے جاندہ رہا ہے، وادی غی دی گہرائی نو نہیں پا سکیا۔ اور لاہوریو جڑا بندہ اپنی نمازاں نو ضائع کر کے پڑھدا ہے، او دا ویکھ لو عذاب وادی غی ہے، تے جڑے کائنات چ پڑھدے ہی نہیں، بولو نا، جیڑے پڑھدے ہی نہیں انہاں دا کی بنے گا؟ نہ میرے ویر نمازاں نو ضائع نہ کریا کر، اس حال دے اندر دنیا تو جا کہ تو فجر پڑھی ہوئے، زور تو پہلے تینوں موت آ جائے تے اللہ دے فرشتے تینوں VIP پروٹوکول دین، تو زور پڑھی ہوئے تے اس تو بعد اثر تو پہلے تینوں موت آ جائے، تو اللہ دے دربار چ زور پڑھ کے جائیں، اثر پڑھی ہوئے مغرب تو پہلے موت آ جائے، تو اثر پڑھ کے اللہ دے دربار چ حاضر ہوئے، تو مغرب پڑھی ہوئے عشاء تو پہلے موت آ جائے، عشاء پڑھی ہوئے فجر تو پہلے موت آ جائے، تو اللہ دے دربار چ جائیں تے اپنی آخری نماز پڑھ کے ہی جائیں۔
زندگی اس قسم دی ہونی چاہیے۔ آئیے قرآن پاک ایک اور مقام تو سن لو نا، سورت دا نام سورہ توبہ ہے۔ اللہ پاک فرماندے نے وَإِذَنْ سَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمُ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ وَخُذُوهُمْ وَاحْصُرُوهُمْ وَقُعُودُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ فَإِنْ تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَوُا الزَّكَاةَ فَخَلُّوا سَبِيلَهُمْ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ پاک فرماندے نے جدو حرمت دے مہینے گزر جان، فرمایا فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ، انہاں مشرکاں نو جتھے لب دے نے انہاں نو قتل کر دیو، انہاں دے جڑے گوڈے نے جوڑ جڑے نے انہاں دے کٹ دیو۔ اللہ اکبر کبیرہ۔ فَإِن تَابُوا، اگر مشرک توبہ کر لین، وَأَقَامُوا الصَّلَاةَ، اگر نماز پڑھ لین، وَآتَوُا الزَّكَاةَ، اگر زکات دے دین، فَخَلُّوا سَبِيلَهُمْ، پھر انہاں دا رستہ جڑا ہے انہوں چھڑ دیو۔ اِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ پاک فرماندے نے، فرمایا بے شک اللہ بخشن والا ہے۔ اگے دوسرا مقام سن لو، انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ۔ اللہ فرماندے نے بے شک وہ بندہ جیڑا مسجد بناندا ہے، جیڑے مسجد بنان والے نے اللہ تے ایمان لے آؤندے نے، آخرت تے ایمان لے آؤندے نے، وَاقَامَ الصَّلَاةَ تے نماز بھی پڑھ دے نے، وَآتَ الزَّکَاةَ تے زکات بھی دین دے نے، وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ، اللہ تو علاوہ کسے کو نہیں ڈر دے، فَأَسَا أُولَئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ۔ فرمایا اے ہی لوگ نے جڑے ہدایت یافتہ نے۔ اجے بھی سمجھ نہیں آئی، میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگاواں۔ جگاں دے پیر فرماندے نے پہلے قرآن سن لو، جدو بے نماز دنیا تو مرد ہے، اللہ اکبر کبیرہ، قرآن کی کہندہ کلا اذا بلغت التراکیہ وقیل من راک وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی ولیکن کذب وتولی۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی زبان نبوت جو نکلیا ہویا قرآن، جبریل آسمان تو قرآن میرے پیغمبر دے قلبِ اطہر تے لے کے آیا ہے۔ جدو بندے نو موت دا قریب آوندا ہے تے اپنے ہی پتر آندے نے اب بیراں دیاں لتاں پھڑ کے سیدھیاں کرو، آندے نے کہ نہیں جنہاں واسطے مال کٹھا کیتا ہے۔ تلخی بڑی ہوندی ہے جدو موت دی سختی جڑی ہے نا، یہ بڑی سخت ہے۔ نبی علیہ السلام بھی فرماندے رہے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے، تے موت دیاں سختیاں ہوندیاں ہی سخت نے، لیکن جڑا فاسق فاجر بے نماز ہے نا، فرشتے ایدے سینے دے اتے بے کے انو چنڈا مار دینے تے نال آندے نے اخرجو انفسکم، وہ بے نمازہ اپنی جان آپ کا آسانی کرنی۔ ہن کی عالم ہوئے گا جدو فرشتے کہندے ہونگے اخرجو انفسکم، اپنی جان آپ کڈ۔ بولو بندہ اپنی جان کر سکتے؟ فرمایا بے نماز دی جان پھر ایویں نکل دیئے جویں مل مل دا ڈبٹا ٹینگرا دے پا کے کھچیا جائے نا تے لیر لیر ہو جاند۔ فرشتے نو گرزا نہ مار دینے۔ بے نماز جیڑا ہے جدو ایتھے جان پہنچیے ہن کی آندا ہے فلا صدق ولا صلی، ہون کہہ رہے ہیں جدو ہی آنے آندہ ہی ٹائم ہی کو نہیں، مولوی ٹائم ہی اور لاندے رہی دے۔ ہون کہیں دے جدو فرشتے نے ایتھے انگوٹھا رکھے ہے اندہ فلا صدق ولا صلی، نہ میں نماز پڑھی ہے
تے نہ میں صدقہ ہی کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے بے نماز دی روح جیڑی ہے یہ جہنم دے غلیظ ترین ٹاٹاں دے اندر فرشتے لپیٹ کے اوپر کر دینے، آسمان دے دروازے بند ہو جاندے نے۔ اللہ اکبر۔ ست آسماناں چ بوئاں پھیل جاندیاں نے، پھر یہ دی روح جیڑی ہے انہوں سجین دے اندر پہنچایا جاندا ہے۔ آؤ نہ ذرا غور کرو، ایک پاسے نمازی ویکھ لے، نمازی دنیا تو جاندا ہے، قرآن کی آندا ہے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ۔ اللہ سانو اینا چو کر دے۔ نمازی دا مقام ویکھ، بے نماز دا انجام ویکھ۔ جیڑا بے نماز ہے یہ دی روح نکل گئی ہے، قبر چ چلا گیا ہے، ہونے دی اولاد دے کم نہیں آئے گی، مال دے کم نہیں آئے گا۔ آمینہ دے لال فرماندے نے آسمان تو فرشتے ہوندے نے، آن کے نو اٹھایا جاندہ ہے، انہاں دے جڑے نو نے وہ تانبے دے ہوندے نے، زمین نو پھاڑ دے ہوئے قبر دے اندر داخل ہوندے نے، تے آندے نے من ربو کا، تیرا رب کیڑا ہے؟ آندہ ہے ہاں ہاں لادری، منو تے پتہ ہی نہیں رب کنو آندے نے۔ ماں نبیوں کا تیرا، من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندہ ہے ہاں ہاں لادری، منو پتہ نہیں۔ ماں دینوں کا تیرا دین کیڑا ہے؟ آندہ ہے ہاں ہاں لادری، منو نہیں پتہ۔ وہ تو آواز آن دی ہے ان کا زبا عبدی، میرے بندے نے جھوٹ بولے ہے۔ فرمایا وَفَأَفْرِشُوا مِنَ النَّارِ وَأَلْبِسُوا مِنَ النَّارِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى النَّارِ۔ جگاں دے پیر فرماندے نے پھر دی قبر دے اندر جہنم دی اگ دا بستر لگا دیتا جاندہ ہے، جہنم دی اگ دا انہوں لباس پہنا دیتا جاندہ ہے، جہنم دی اگ دا دروازہ یہ دی قبر چ کھول دیتا جاندہ ہے۔ اللہ اللہ ایک روایت ہوں دی ہے 99 ساپے دی قبر چ دیتے مسلط کر دیتے جاندے نے، ایک ساپے ایک حدیث ہے 70 ساپ، وہ ساپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ سنن ترمذی دی روایت ہے اگر وہ سب قبر چو منہ بار کٹ کے پھوک مار دے روئے زمین تے تینوں سبزہ ہی کوئی نہ نظر آئے۔ میرے آقا فرماندے نے بے نماز اس طرح میرے نبی نے اپنے دعا ہتھاں دیاں انگلانوں ایویں داخل کیتا ہے۔ فرمایا بے نماز دیاں اندر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے، اے دیاں سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے، انہوں عذاب شروع ہو جاندہ ہے۔ ایک حدیث ہوندی ہے فرشتے لوہے دیاں گرزانہ بے نماز نو مار دینے، اے چیخاں مار دے، چیخو پکار کر دے۔ میرے محبوب دی زبان نبوت دا فرمان سن لو، اے دیاں چیخاں تھوڑے ڈنگر تے جانور سن دینے، اگر تسی سن لو تسی اپنے مردے قبرستانہ چ دفن کرنے ہی چھڑ دیو۔ تے بے نماز نو قبر چ عذاب ہونا ہے، تے جدو انہیں اٹھنا ہے ادو کی بننا ہے۔ فرمایا وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَىٰ۔ اللہ پاک فرماتے نے بے نمازاں نو انیا کر کے قبراں چوں اٹھاواں گے۔ یہ کہن گی اللہ ساڈیاں تے اکھاں سن بنائی سی، فرمایا تسی دنیا چ میرا حیا نہیں کیتا، اج میں رب نے تہاڈا حیا نہیں کرنا۔ جیڑا بے نماز بے حیا ہے، جیڑا با حیا ہے وہ اللہ دی عبادت کر دے۔ بے نماز جیڑا کافر ہے، آقا فرماندے نے بین العبدی و بین الکفری ترک الصلاۃ، بندے اور کافر دے درمیان فرق کر دیو نماز ہے۔ لوگو جڑا بندہ بے نماز ہے وہ کافر ہے۔ قرآن کی اندر اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو مشرک نہ بنو۔ تو صرف قبراں نو پوجن والے نو مشرک سمجھنا ہے، جڑا درباراں تے جاندا ہے وہ مشرک ہے۔ اور میرے بھائی نہیں نہیں، جڑا نماز نہیں پڑھدا وہ بھی مشرک ہے۔
جیڑا بے نماز بی بی ہے وہ مشرک ہے، بے نماز مرد ہے وہ بھی مشرک ہے۔ آنا انہوں قبر چ ڈانگا پین ڈھیاں نے، تے جیڑا نمازی ہے اللہ پاک دے پیارے پیغمبر فرماتے نے اللہ اکبر کبیرہ، ذرا نمازی وال ویکھنا، فرمایا من حافظ علی الصلاۃ اکرم اللہ بخمس خصال، جیڑا نمازی ہے اللہ اس بندے نو دنیا چ 5 مقام عطا کر دینے۔ کنے مقام؟ توجہ کرو ادھر میرے وال ویکھو، میرے وال کنے مقام؟ آئی سپیکر دا میرا خیال پٹھا بیٹھا ہے، انہوں کم سے کم پہلے چیک کرنا چاہیے پہ دی آواز کیوں نہیں نکل دی پہ۔ فرمایا 5 مقام عطا کر دینے۔ پہلی گل سن لو، 5 انعام دین دینے۔ کنے انعام؟ اور نمازیوں 5 انعام نے تھوڑے۔ کنے انعام نے؟ 5 انعام۔ اللہ اکبر کبیرہ۔ پہلا انعام کیے، ذرا توجہ کیجئے، پہلا انعام اللہ اکبر کبیرہ، یرفعہ اللہ ذیکن نفسن، فرمایا جیڑا پہلا انعام ہے اللہ پاک قیامت دے دن نمازی آدمی دیاں تنگیاں دور کر دیں گے۔ نمازی نو قبر چ بھی کوئی تنگی نہیں تے میدان محشر چ بھی کوئی تنگی۔ اللہ اللہ بے نماز نو دنیا چ بھی آخرت بھی عذاب دین دینے، تے نمازی دیاں اللہ تنگیاں تے اللہ نمازی دیاں تنگیاں دور کر دین دینے۔ تے دوجی گل عذاب القبر، اور نمازیاں نور قبر دا عذاب بھی نہیں ہوئے گا۔ سبحان اللہ۔ اگر قبر دے عذاب کو لو بچنا چاہنے پھر 5 ٹائم دا پکا نمازی بن جا۔ تیسری بات ہے فرمایا وَيُطِيعُ اللَّهُ، قیامت دا دن ہوئے گا اللہ نمازی نو نامہ اعمال سجے ہاتھ وچ دے گا۔ کیڑے ہاتھ؟ سجے ہاتھ وچ دے گا۔ میرے محبوب فرماندے نے نمازی آئے گا اللہ دی عدالت دے اندر جنہیں اپنی نماز نو ضائع نہیں کیتا، جنہیں نماز نو نماز سمجھ کے پڑھے ہے، اللہ انہوں نامہ اعمال سجے ہاتھ دے دیں گے۔ جدو ہر انسان نو اپنی پئی ہوئے گی تے چوتھی گل ایوے جیڑا نمازی ہے آقا فرماندے نے پل صراط تو ایوے گزرے گا جویں بجلی چمک دی ہے۔ پول صراط دا پتہ جی کہ نہیں؟ سوئی دے نکے نالو بریک، تلوار دی دار نالو تیز۔ لیکن میرے محبوب فرماندے نے جڑا پکا نمازی ہے تکبیر اولا نماز پڑھدا ہے، ضائع نہیں کردا، مرضی دی اپنی مرضی دی نماز نہیں اللہ دی مرضی دی پڑھدا ہے، قیامت نو پل صراط تو ایویں ننگے گا جویں بجلی چمک دی۔ تے 5واں انعام سن لو، جیڑا بندہ نماز پڑھدا ہے یا بندی نماز پڑھ دیئے اللہ اس بندے تے بندی نو بغیر حساب تو ہی جنت داخل کر دوے گا۔ یہ 5 انعام نے انہاں لوکاں دے۔ اللہ اکبر کبیرہ۔ تے اگے سن لو نا جیڑا نماز نہیں پڑھدا او دے واسطے 15 سزاواں نے۔ اللہ اللہ حضرت پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ فرماندے نے بندہ بے نماز مر گیا ہے انہوں غسل نہ دیو، بے نماز مر گیا ہے انہوں کفن نہ دیو، بے نماز مر گیا ہے ایدہ جنازہ نہ پڑھاؤ، بے نماز مر گیا ہے یا مر گئی انہوں مسلمانہ دے قبرستان چھ دفنی نہ کرو۔ آؤ نہ ایک حدیث بیان لگا کر بڑی توجہ نہ سن لیا جے۔ فرمایا لوگو اس حدیث تراوی حضرت علی رضی اللہ تعالی عنہ نے فرمایا بے نماز نو 15 سزاواں ملتیاں نے۔ کنیاں سزاواں؟ ادھر میرے حال ویکھو کنیاں؟ 15 سزاواں۔ اتھے نمازیاں دے 5 مقام سنے جے، اتھے بے نماز دیاں 15 سزاواں نے۔ 6 سزاواں تے دنیا دے اندر، 3 سزاواں دنیا تو جان لگیاں تے 3 سزاواں قبر دے اندر تے 3 سزاواں جیڑیاں نے جدو قبر چو اٹھے گا ادو مل لگیاں۔ فرمایا لوگو پہلی سزا دنیا دے اندر کی ہے بے نماز دا نا جیڑا ہے نیکاں لوکاں دی لسٹ دے وچوں ویسے ہی کٹیا جاندا ہے۔
دوست نمبر 2 ایدی زندگی دے وچوں برکت جڑی ہے اٹھا لئی جاندی ہے. بے نماز جنہ مرضی کمائے, فرمایا لوگو وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. معیشت تو مراد دنیا دے اندر زندہ ہے دی کمائی ہے, ایدہ کاروبار ہے. اللہ نے اسی ایدہ رزق تنگ کر دینے ہیں, جدو مر جاندہ ہے پھر ایسے ہی بے نماز دی اسی قبر تنگ کر دینے ہیں. ایدی زندگی جو برکت اٹھا لی جاندی ہے, ایدے رزق دے وچوں بھی برکت جڑی ہے دور کر دیتی جاندی ہے. اللہ اکبر. جب تک اے نمازانو صحیح طرح پڑھدا نہیں, اے دی دنیا دے اندر اللہ کوئی نیکی قبول ہی نہیں کر دے. اگے آئیے نا نمبر 5, اے دی کوئی دعا قبول نہیں ہوندی. بے نماز دی کوئی دعا قبول نہیں. نمبر 6, اگر صالحین نیک لوگ ولی لوگ بے نماز واسطے دعا کر دینے, انہاں دیاں دعاواں بھی بے نمازی واسطے قبول نہیں ہوندیاں. یہ 6 سزاواں نے, 3 سزاواں دنیا تو جان لگے ہیں. جدو بندہ مرد ہے بے نماز نو اینی پیاس لگ دیئے, یہ دی حلق چے 7 سمندر بھی اگر روڑ دیتے جانتے دی پیاس نہیں بجھے گی. اللہ اکبر. نمبر 2, انہوں موت آئے گی, اچانک آئے گی, تے موت دے وقت اے دی گردن جیڑی ہے تے کندے لوئے دی طرح جڑے نے اور لکڑ دی طرح اے دے تے بوجھ پہ جاوے گا. آئیے ذرا غور کیجئے تے 3 سزاواں جدو قبر چ گیا ہے, اے دی قبر تنگ کر دیتی جاندی ہے, اے دی قبر چ نیرہ ہی نیرہ ہوندا ہے. قبر دے اندر منکر نکیر سوال کرن واسطے ہوندے نے, جویں حدیث بیان کیتی ہے. اے جڑا بے نماز قبر چ منکر نکیر دے سوالاں دا جواب بھی نہیں دے سکدا. اللہ اکبر. تے جدو قیامت نو اٹھے گا اللہ انتہائی غیظ و غضب دے اندر ہون گے, اے دا حساب بڑا سخت ہوئے گا. اللہ اکبر. اللہ تعالیٰ دے دربار دے وچوں انہوں کسیٹ کے جہنم دا بالن بنا دیتا جائے گا. اگر آج دا جمعہ پڑھ کے کوئی نمازی نہ بنے تو میں کہنا دنیا دا بد قسمت ترین انسان. آئیے میں ایک اور قرآن دا مقام سناواں, گل بڑی کمال دیئے. اللہ اکبر کبیرہ. ذرا غور کیجئے, توجہ. میں ایک اور بات کہاں, جے دل وچ تانگاں رکھیاں جنت وڑن دیاں, تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. ہر بندے دے دل چ تانگ ہے کہ نہیں جنت لبنی؟ بولو. کوئی بندہ ایسا ہے جڑا میں جنت نہیں جانا چاہنا؟ بولو. سوائے عمران خان تو انہیں کیا سی منو اگر جہنم چ بھی سٹ دیتا جائے تو منو اتھے بھی آگ دے سیک نہیں لگنا. اللہ میری توبہ. ہر بندے نو خواہش ہے, روزے رکھی دے نے قیام کری دے. من صام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ. جیڑا بندہ روزے رکھ دے ایمان دے نال خلوص دے نال, تیرے 50 سال دے 30 سال دے 80 سال دے گناہ نے رمضان دے روزے رکھیں گا, اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دیں گے. آقا فرماتے نے من قام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ. او تراویاں نہ پڑھنا لے, او تسی بھی سن لو. کئی بندے آنے نے تراویاں رہ بھی جانتے کو نہیں, بول دے نہیں, جان کے نہیں نہ پڑھ دے. اجی چنگے پلے ہٹے کٹے بھی نہ گئی, اجی کاری صاحب کھلاڑ چھڑ دے. بولو. تے جے ایتھے کہ جج نو ملنے سے جائے نا تے پاویں اوتھے باہر 6 گھنٹے بیٹھا رہے, جدوں آواز پینی ادوں ہی اندر جانا نا. دنیا دے جج دی عدالت چ جانا ہے, اوتھے پورا دن انتظار کرنا پہ کرنا ہے. تے جڑا پوری کائنات دے وڈا ججاں دا جج ہے, او دی عدالت چ 2 صورتاں یا تا ود پڑھیاں جان تے کاری تے تبصرہ شروع کر دینا. تے انہیں روز تے نہیں ہے رمضان ہونا, اے تے گنے گنے دن نے نا, 30 دن نے ٹوٹل, 29 دن. جدے چو 2 راتاں تے ننگ گئی ہیں. بول دے نہیں, پتہ لگا آج دوسرا روزہ جا رہے ہیں.
اللہ اکبر کبیرہ نہ کریا کرے میں جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں اے نماز والا عمل بڑا پیارا ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڑ دے عادتاں ترک نمازاں کرن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ ہے 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ ہے اس رب نو تو سجدہ کر جس کیتا پیدا ہے اس رب نو تو سجدہ کر جس کیتا پیدا ہے ہن چھڑ دے گلاں رب دے حکم اگے اڑن دیاں تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں پسروری دی گل من رب دے کولوں ڈریا کر سونے پاک نبی تے رج درود پڑھیا کر ہن چھڑ دے گلاں آپس دے وچ لڑن دیاں تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں انشاءاللہ پڑھنی ہے نا نماز بولو بھی اے نمازی بندہ اے دی شان بڑی ہے انہوں فرشتے وی آئی پی پروٹوکول دین دینے میرے پیغمبر علیہ السلام ایک دن ذرا غور کیجئے صحابہ چ بیٹھے نے تے آقا علیہ السلام فرمان دینے عبداللہ بن عمر حدیث دے راوی نے آندے نے امیرتو ان اقاتل الناس حتی یشہدو اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ ویقیم الصلاة ویوت الزکاة فاذا فعلوا ذلك اسموا منی دماءکم واموالکم الا بحق الاسلام وحسابهم علی اللہ بخاری دی روایت کتاب الایمان آقا فرماندے نے منو حکم دیتا گیا ہے میں لوکاں نہ جہاد کراں ایتھوں تک کہ لا الہ الا اللہ پڑھ لین محمد الرسول اللہ پڑھ لین ایک کلمہ پڑھ لین گواہی دے دین اللہ تو علاوہ الہ کوئی نہیں میرے تو علاوہ کائنات دے اندر رہنما کوئی نہیں فرمایا وَيُقِيمُ الصَّلَاةَ ایتھوں تک لڑا کے نمازاں پڑھن لگ پین زکاتاں دین لگ پین نبی علیہ السلام نو حکم ہویا ہے کہ جہاد کرنا ہے لوکاں نہ جب تک کہ نماز نہیں پڑھ دے تے اسی ہن ماشاءاللہ نماز نہ پڑھیے تے ایک بندے نو بندہ آکھے نماز پڑھیا کر اور ویکھاں گے جدن نمازی ٹر گئے جنت یہ نہیں آندے وہ بولو تے صحیح ہے آندے نے نا اللہ میری توبہ میری توبہ جگاں دے پیر فرماندے نے میں انہاں نہ لڑاں یہ نمازہ پڑھ لنگ پین اگر انہاں کاماں تے لگ جان پھر میں انہاں دا خون تے مال میرے کو بچ جائے گا باقی انہاں دا حساب اللہ دے سپردے ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مال غنیمت تقسیم پہ کر دینے اللہ اکبر کبیرہ مال غنیمت تقسیم کر رہے نے ایک منافق آدمی ہے وچوں اٹھ دے آندہ اتق اللہ یا رسول اللہ اللہ دے کولو ڈر کے تقسیم کرے آجے عدل کرے آجے نا انصافی نہ کرے آجے نبی علیہ السلام فرماندے نے جے اگر میں نہیں نہ رب کو لو ڈر دا پھر کائنات کوئی بھی اللہ کو لو ڈر دا نہیں انہیں میری گستاخی تے کیتی ہے انہیں گل تے کیتی ہے لیکن ہو سکتا ہے یہ بندہ جیڑا نماز پڑھدا ہوئے او دی نماز نے انہوں بچا لیا ہے تے حضرت خالد بن ولید آندے نے محبوب جی ایک ایسی نماز ہے اے دے منہ دے اندر تسے تھوڑے بارے چے الفاظ آئے نے فرمایا مسلین یقول بلسانہ ہی ما لیس فی قلبہ ہی ایک ایسا نمازی ہے اے دی زبان دیاں گلاں کچھ نے جیڑیاں اے دے دل دی ترجمانی نہیں کر رہی ہیں یہ دلوں منافق ہے اتوں زبان دے وچوں کی کہہ رہا ہے یہ دا دل جڑا ہے یہ دی زبان دے نال نہیں ملیا آقا فرماندے نے خالد بن ولید نو چھڑ دے کیونکہ نمازی ہے آج دی نماز نو بچا گئی ہے آئیے نبی علیہ السلام فرماندے نے
قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن عمر راوی نے، الذی تفوتہ صلاۃ العصر فکانما وطر اہلہ ومالہ، جس بندے دی اثر رہ گئی او دا مال بھی تباہ ہو گیا، او دی اولاد بھی تباہ ہو گئی۔ ایک نماز دی گل ہے، پتہ ہے یہ 5 نمازاں کیڑے کیڑے نبی نو ملیاں؟ علم ہے جے کہ کوئی نہ؟ آئیے ذرا غور کیجئے، حضرت آدم علیہ السلام نو صبح دی نماز فرض کیتی گئی، ایک نماز نبی آدم تے فرض دی صبح دی نماز فرض کیتی گئی، نبی داود علیہ السلام تے زور دی نماز فرض کیتی گئی، نبی سلیمان تے عصر دی نماز فرض کیتی گئی، حضرت یعقوب علیہ السلام تے مغرب دی نماز فرض کیتی گئی، حضرت یونس علیہ السلام تے عشاء دی نماز فرض کیتی گئی۔ اللہ نے 5 نمازاں نو کٹھیاں کر کے آمینہ دے لال دی امت نو دے دیتیاں۔